8 ورھیاں بعد لاہور وچ 72ویں پنجاب گیمز دا آغاز ہو رہیا اے، جیہدے وچ 3000 ایتھلیٹس حصہ لے رہے نیں۔ کھیلاں دے ایس مقابلیاں وچ 30 کھیڈاں کھیڈیاں جان گیاں تے ایس ایونٹ دی سب توں وڈی گل ایہہ وے کہ پاکستان دی تاریخ وچ پہلی وار ٹرانسجینڈر یعنی کھسرے وی اپنی زنانہ تے مردانہ ٹیماں دے نال ایس ایونٹ وچ حصہ لے رہے نیں۔ 3 دن تک جاری رہن والے کھیلاں دے مقابلے لاہور بھر دے 18 مختلف گراؤنڈاں وچ ہون گے تے پنجاب دے سپورٹس منسٹر رائے تیمور خان بھٹی دا آکھنا اے کہ پچھلے 8 سال توں حکومت نے پنجاب گیمز دے مقابلے نہیں کروائے تے ہن وزیراعظم پاکستان عمران خان ہوراں دی ہدایت تے ایہہ مقابلے کروائے جا رہے نیں تے کھیلاں دے گراؤنڈاں دیاں رونقاں واپس لیاندیاں جا رہیاں نیں۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔